گفٹ کہ دو خوشیاں رکھیاں مولا نے خوش قسمت روزے داراں لئی دو خوشیاں رکھیاں مولا نے خوش قسمت روزے داراں لئی ایک خوشی وقت افطار ملے دوجی خوشی ملے دیداراں لئی دو خوشیاں رکھیاں مولا نے خوش قسمت روزے داراں لئی ایک خوشی وقت افطار ہوندی ہے کیسا منظر پیار والا میں منیا جنت سونیے پر منظر خوب دیدار والا اوے بوہے کھل گئے رحمت دے اوے بوہے کھل گئے رحمت بخشش دے اعلان ہویا گنہگاراں لئی دو خوشیاں رکھیاں مولا نے خوش قسمت روزے داراں لئی بخشش دا بنے شاہکار آیا بخشش دا بنے شاہکار آیا نیکیاں لئی فصل بہار آیا مہمان خصوصی اللہ دا مہمان خصوصی اللہ دا سارے مہینیاں دا سردار آیا اوے آجا لٹ لے سیلاں لگیاں نے اوے آجا لٹ لے سیلاں لگیاں نے ہے منافع نیکو کاراں لئی دو خوشیاں رکھیاں مولا نے خوش قسمت روزے داراں لئی جنہ روزیاں دے اہتمام کیتے راتی رج رج یا رقیام کیتے اوے جنہ روزیاں دے اہتمام کیتے راتی رج رج یار قیام کیتے جنت دا او مہمان ہو سی میرے رب نے فضل انعام کیتے اہتمام سحری افطاری دے ہے جنت خدمت گاراں لئی دو خوشیاں رکھیاں مولا نے خوش قسمت روزے داراں لئی بڑا جناب والا خوش قسمتی والا مہینہ لیکن یہ اندر یہ ہے کہ صبر دی ضرورت ہے جیڑا بندہ صبر کر جائے گا اللہ رب العالمین بدلے اندر اس بندے نو اللہ جنتاں دا وارث بنا دین گے اللہ اس بندے نو جنتاں عطا کر دین گے اس واسطے کائنات دے لوگو صبر اپنے اندر پیدا کرو اپنے اندر ہمت پیدا کرو اللہ دی عبادت کرن دی ہمت لوگاں نال جفے مارن دی ہمت نہیں بلکہ اللہ نو راضی کرنے دی ہمت رب دے سامنے سجدہ کرنے دی ہمت